أما بعد يا من بدا جمالك من كل ما بدا بعد ہزار جان مقدس ترا فدا ما مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الذین آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا۔ پیارے بزرگوں، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سونے دی حمد نبی سونے دے درودیں تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ اسادہ ای پاک جمعۃ المبارک چ رل مل بہان اپنی بارگاہ چ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، اس شانے والا تریجہ جمعہ ماہ رمضان شریف دا اللہ سے آپاں کو نصیب کیتے۔ اج 20 تاریخ ہے تے ہند 21 تاریخ کو امام الاولیاء سید الاولیاء حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ سنگ دی شہادت تے آپا اہل سنت و جماعت سارے محبوبیں دے نا تے ٹھر دوں حضور دے سارے یار شان والے، سارے صحابہ شان والے، لیکن علی المرتضی اے بھی شان والا، لیکن کہیں وچ کچھ خوبی ہوندی ہے، کہیں وچ کچھ خوبی ہوندی ہے، لیکن علی المرتضی اے او شان والا ہے جائیں کو امام الاولیاء بھی سدیں دن، علی المرتضی بھی سدیں دن، مشکل کشا بھی سدیں دن، تے سونے نبی سیندہ بھیرا بھی سدیں دن۔ نبی سیندہ رنگے ہوئے جائیں ویلے اے جے شانے والے دا ذکر کریں دے والا مونڈ اللہ دے قرآن کنو بتھیں دے۔ عرشیں والا رب فرمیں دے ان الذین آمنوا، او لوگ جڑے ایمان سینے وچ پیندن، وعملوا الصالحات تے نیک عملی کریں دن۔ مسلمانوں نیک عملے وچ نماز پڑھن بھی ہے، روزہ رکھن بھی ہے، حج کرن بھی ہے، زکات دیون بھی ہے، تے جڑے سوکھے کم ہومن بندے دا دل بدھیج ونجے، جڈا ٹوکھالا کم آوے وال طبیعت بسیج ونجے، وال ایمان کھرا کینیوں بندے دا کامل ایمان ہوئے، بھاویں سردی ہوئے بھاویں گرمی ہوئے، جی میں میرے رب دا فرمان ہوئے، ایمان ڈالے دیتا جند قربان ہو۔ اللہ سہی فرمیں دے ایمانی ہووے، نیک عملے والا سامان بھی ہووے، مالک الملکا والکیا انعام دیں دی، فرمائیں نے سیجعل لہم الرحمن ودا، فرمائیں نے والمخلوق دے دلچ تہاڈی محبت پا چھوڑے ساں، جڈاں تے دے سینے وچ کامل ایمان ہو سے
جا ڈانڈے کملے والا سامان ہو سے والتے دے نال محبت کرانا لا سارا جہان ہو سے مسلمانو بخاری شریف دے وچ حدیث پاک موجود ہے حضرت ابو ہریرہ فرمیندن نبی سے فرمایا لوگو جیڑے ویلے میرا رب کہیں کو محبوب بنے دے جائد نال رب محبت لے دے وال جبریل کو سج مرے دے جبریل جی صدقے ونیا رب جلیل فرمائنے میں فلانے کو محبوب پیا بنے دا اندے نل محبت پیا لیں دا تے کوئی اندے نل محبت دا آدر پیا لیں اللہ سی فرمیندے تو بھی محبت لاویں تے والا زمین اسمان لے کوئی وانج رسا فرمائنے وال جبریلیوں کو محبوب بڑے دے آسمان تے زمین والے کو وانج دسیں دے لوگوں جیڑا فلانا انسانے ایندے نل محبت کرانا لا رب رحمانے فرمائنے جی میں جبریل دا اعلان ہوں دے جی میں رب دا فرمان ہوں دے اوندے نل محبت کرانا لا جمل جہان مسلمانو علامہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ قرآن دا مفسر صاحب تفسیر مظہری آپ فرمیندن لوگو یہ آیت جیڑی رب بھجوئی ہے ایتا سیدنا علی المرتضی دے حق وچ نازل تھی نبی سونے دے رنگے ہوئے جہن دے حق وچ اللہ دا قرآن آوے شان لہے یکائنا فرمائنے علی دے حق وچ قرآن دی آیاتے کیوں جو اندے نال زمین اسمانی محبت کریں دے ہر انسانی محبت کریں دے ہر حیوانی دی عقیدت دل وچ رکھیں مسلمانو حضرت سیدنا علی المرتضی سیندہ دورے آپ بیٹھن تھے تے ایک نوجوان ٹردہ ٹردہ تے آپ کنے آئے آپ فرمائنے نگارہ کی میں آئی حضرت میرا سونا میں تیرا مرید ہاں تو میرا پی رہی سہیں جائیں ویلے پی رہی تو ہی کرم نہ کرے سے تبیہ کون کرے سے فرمائنے دا سپوترا کیا مشکل ہے آدھے میرا سونا میں فلانی وستی ونج رہے تے جتھو لنگھ رہے سہیں او جنگا للا رستہ ہے تے سونی کھڑا جو لوگ آدھن اتھا وڈے وڈے درن دن وڈے وڈے شیرن میرا سونا تیرا مرید ہوما تے مریض ونا چھک دیئے فرمائنے داس آکھن کیا چاندیں سہیں مہربانی کرن میں کو وظیفہ داس آئی ونجے شیر وظیفہ جو پڑھا میں کو کچھ نہ آکھے لیکن علی المرتضی سہیں مسکن فرمائنے یار وال بے وظیفے کیا ودا پڑھ سے ہیں اے میری انگوٹھی چاہی ون میری مندری مبارک چاہی ون جے آ ونجے شیر وظیفہ نہ پڑھی میری مندری چاہ دکھاویں تے کچھ کنا حضور دے رنگے ہوئے سوچنا دی گالے جو یارو اے سنیے یا خط یا مندریاں نشانیاں اے ہنائی کنے بھیجیں دیاں جیرے اکالا لے لیکن مسلمانوں والی سہیں فرمین دن یارا موج دل وچ نہ پاویں فکر دل کو نہ لامی جے آونجے کوئی شیر وال میری مندری دکھامی جے وال بھی کو جھاکے وال گلہ علی کو سنا علی دا دیوانہ دے قسم رب دی جیرے ویلے میں جنگال چ قدم ٹکائیے ایک شیر دی میرے اٹھے دید پائیے حملے کرن کتے دھوکڑی لئیے میں اپنے پیر علی دی مدری دکھائیے اون دی اٹھائیں بریک لگ گئی یا تا حملہ پیا کریں دا یا وال اسمان دے منہ پیا ولیں دا گرجدار آواز پیا کڑھیں دا فرمائنے یا حملہ پیا کریں دے یا پیچھی تے پیا ویں دے
لیکن جدا ولیا غلام حال گھدا ولییں دا امام دس و دیوانا وکی میں گیوں تکی میں ولیوں آدھے میڈا کریمہ جدا من جنگل چ قدم ٹکائیے شیر دھوکڑی لائیے متے دی مندری دکھائیے اون دی بریک لگ گئیے سی اسمان دے منہ پیا کریں دا گرجدار آواز پیا کدھیں دا خبر کیا پیا کھیں دا علی مسکن فرمائنے تے کو خبر کہیں نہیں تیرا پیر علی تا سارا علم رکھیں دا یار ایمان نہ لکھاں ونجا نہ جنگالج کھڑے باہر علی کتھاں او کتھاں لیکن علی سے فرمائے میں کو پتہ ہے جو ہوں کیا آکے یار کیا علی سے ہوں دے رلے ہاں پر اے میں نہیں آدھا جو علی ہوں دے رلے ہاں لیکن قسم رب دی حضور دے صدقے سارا جہان علی دی علم علی آنکھ دے تلے ہاں علی فرمے دن میڈا غلاما جڑا تے میری مندری دکھائیے اون رخ آسمان دے والئیے گرجدار آواز جو کڑھیں دا پیا میرے رب نل گول کریں دا پیا آدھے ربا آج کنو بعد این جنگل چ میرے کتے رہن حرامے کیوں جو اتھوں لنگ دینا علی دے سچے غلام سائیں مت علی دے کہیں غلام کو دکھا کھنا علی کو رسا کھنا نانا اسا علی کو رسا منا کائنی ہی جنگال چ تیرا لامنا کائنی فرمائنے اللہ دا وعدہ حق جڑا سینے وچ ایمان ہو سے نیک عملیں دا سامان ہو سے ول تیرے نال محبت کرنا اللہ سارا جہان ہو سے حضور سیندے رنگے ہوئے میرے مدنی سیندے صحابہ 1 لاکھ تے کئی ہزارے لیکن علی نال مدنی دا وکھرا پیارے مسلمانو انہیں دا جامانی وکھرا دنیا کنو مکلامانی وکھرا حضرت شیخ سادی سین رحمت اللہ علیہ آپ فرمے دن لوگو آؤ تو حق پیر علی دا شان دساما سید دس سکو پیر علی دا شان فرمائنے کسیرا میسر نشد سعادت بکابا ولادت بمسجد شہادت فرمائنے لوگو آدم کنولا مک دی دنیا تک کہیں کوئی نام نہیں ملیا جیڑا جاوے بھی اللہ دے گھر وچ مکلاوے بھی اللہ دے گھر وچ علی او شان والے جایا بھی بیت اللہ ہے شہادت بھی اللہ دے گھر مسجد تھئیے مسلمانو حالانکہ جڑے ویلے کوئی عورت بچہ جنے او پلید ہوندی مسجد نہیں آ سکتی لیکن علی دی اماں تے اپنی اماں قربان کراں اے او شان والی ہے جڑی بچہ کعبے وچ پئی جڑے دی پاک بی بی فاطمہ بنت اسد میرے علی سیدی اماں دا نائے بی بی فرمے دیے جد علی میرے سینے میں چاہے کدہیں میں کوئی تکلیف نہیں تھئی کدہیں کوئی مشکل نہیں آئی کاملہ دنری اماں جڑا علی دی مدد دندارا لاوے علی ہوں دی مشکل بن جاوے علی اماں کو کدا مشکل چھپاوے
سلامت رہو یا رسول اللہ دے نارے لاوانا لے ایویں نیندر ونجا بہو سینے وچ تخت محمد دا لا بہو مسلمانو جیرے ویلے توجہ میں دے رکھے سو حلالی بندے دا خون آپے سبحان اللہ کرویں دے حلالی بندہ آپے رب دا ذکر کر ٹھر ٹھرویں دے علی دے ذکر تا محب ٹھر ٹھر نارے مرے دے مسلمانو بی بی فرمے دیے بھامیں جو ایام آخریان مکعبے دا طواف کریں دی ودیاں لبیک لبیک دندارے مرے دی ودیاں ترائے چکر پورے کی تم جڑا چوتھے چکر تے میں آئیاں درد زہ والی تکلیف محسوس کریں دی پائیاں میں کو فکر تھئیے آنکھیں ربا رش ڈھیرے باہر ونجن دی قائمی اتھا بیت اللہ ہے بال جنن دی قائمی سہی کراتے کی میں کرا آنکھیں جڑن میں کمو جھائیے کعبے دی دیوار نال میں جو کانڈ گسائیے رب کعبے دی دیوار چیر کھڑائیے آواز یہ بی بی مجھی نہ تھی او میرے کعبے وچ لنگھا اتھائی بچے کو جانا آنکھیں میرا ربا ات کیویں بچہ جانا ات بیت اللہ ہے اللہ فرمے دے بی بی منیتا جو بیت اللہ ہے پر جرا جامانا لے او بھی اسد اللہ ہے فرمائنے میں منے دا جو کعبۃ اللہ ہے پر جامانا لیتا ولی اللہ ہے مسلمانو جڑا بی بی اندر گئیے دیوار مل گئیے صحابی فرمیندے میں دہدا بیٹھا ہم دیوار بغیر مستری دے آپے بن گئیے میں جلدی جلدی کنجی چاہیے کنڈا لہاما تالا کھولتے اندر ونیوں بی بی پتہ کے جہال چے فرمائنے قسم رب دی وڈی تان ماریے سے تالا ہی نہیں کھلیا فرمائنے اساں سمنجے سے ہوں دے راز وکھرن فرمائنے ترائے دیہاڑے بی بی قیام فرمایا چوتھے دی ابو طالب سہی گھنتے آیا فرمائنے حال جو آدھے سہی اللہ پتر تا دیتے لیکن تریجا دیہاڑے نہ اکھیں کھلیں دے نہ میرا دل ٹھرے سہی اکھیں کنو نبی نے بی بی دسیں رو پئیے آکھے ربا اے جے سونے پتر دیں دی کعبے وچ پیدا کریں دی 9 مہینے میرے کنو بار چویں دی وال نبی نے بچے دے دی کہ ہاں قصور ربا جو میری کو سزا پیا دے دی پر میں نے اجا میں بارش ہنجوں دی وسیعے صدقے ونیا ذات محمد دی ٹور دی تے اتوا گئی سرکار آگن فرمائنے اماں مبارک ہوئی اللہ میرا بھیرا جو دیتے بی بی روتے آجے میرا سونا محمد پتر تا ڈاڑھا سونے دہجے جگر باغ بہارے لیکن ایک موج کنو میرے دل تے بارے بولین سرکارے فرمائنے اماں موج ڈسامن تے دے ذمے تیری موج ونیامن میرے بی بی آنکھے میرا بچہ اے جیڑا تیرا ویر جائے تریجا دیہاڑے اکھیں نہیں کھلیں دا کہیں دے نظر نہیں کریں دا لگ دے نبی نائے فرمائنے اماں میں کو دیکھاں جو دے دے یا نہیں دے دا مسلمانو جڑا ہتھے تے چایا سرکارے اکھیں کھولتے لب مسکایا ہے در کرا یارو علی سہی طرح بیاڑے اکھی کیوں نہیں کھولیا
اے ملا کو پتہ کہنا لگ سی لیکن عاشق دسے سے حضور دے رنگے ہوئے جڑا وقت مکلایا سونے نبی سہیں تے علی سہیں دا او جوانی اللہ وقت آیا ایک دی میرے محمد سہیں رلے بلایا فرمائنے علی میں کوئے تدس ترے دی تک اکھیں کیوں نہ کھلیں دا ہمیں اماں دی موج کیوں نہ ونجیں دا ہمیں آدھے صدقے ونجیں محبوبہ تو جو آمارے جو دیر پیا کرے نا سائیں جڑا میں آیا ہم عالم ارواح کنو وعدہ کراتے آیا ہم ربا او تنی میں اکھی نہ کھلے ساں جے تین شام محمد دا رخ نہ تکے ساں سائیں میں دیکھتے کل دنیا دا حسن تے مال ایک پاسے پر بی بی آمنہ دا لال ایک پاسے پوچھانا لیں پوچھے یا علی تینتا حضور نال محبت رکھی اکھی نہ کھولو جب تک حضور نہ آئے وہ حضور سینتے کو کوئی نام دیتا فرمائنے صدقے ونجھیں ہندے در کنو بھی کوئی خالی ویندے بلا سائیں میں کوئی نام ملے سونا کیا ہی نام ملے فرمائنے سارے صحابہ موجود ہیں ابو بکر یاری ہے عمر سائیں بھی ہے عثمان غنی بھی ہے ایک لکم پہ 24,000 صحابی ہے لیکن مدنی فرمے دن میرے غلامو کان کھولتے سن گنو النظرو الى وجہ علی عبادت میرے علی دا چہرہ تکن عبادت فرمائیں جی میں کعبے کو تکن عبادت قرآن پڑھن عبادت نماز ادا کرن عبادت طواف کرن عبادت میرے علی دا چہرہ تکن عبادت فرمائنے قرآن دی تلاوت بیٹھا کریں دے بیا سجدے رب کو پیا دیں دے بیا کعبے دا طواف ودا کریں دے بیا علی دی زیارت بیٹھا کریں دے آکھو رب سارے کو ہی کو جہاں ثواب پیا دے پر مسلمانوں روایت کرانا لکھونے آنکھو ام المؤمنین میرے مدنی سیدی محبوبہ بی بی سیدہ عائشہ بی بی آنکھیں میں نٹھم ہر صحابی جڑا میرے ابے کنے میں دہا بابا اٹھے تے بھاکل پہ دہا کھانا بھی کھوے دہا گالی بھی کرے دہا لیکن جڑا مٹھالی ویندا میرا باہر ویلے چہرہ علی دا بیٹھا تکیندا فرمائنے جڑے ویلے علی گنتے میں پوچھیں بابا سارے دی خدمت کریں دو لیکن علی دے چہرے دے نگاہ یکا کیوں رکھیں دو فرمائنے اماں میں سنیم میرے مدنی صحیح فرمائے علی دا چہرہ دیکھن عبادت ظاہر علی دے چہرہ تک دا بیٹھا یہ اگر حقیقت دیکھیں رب دی عبادت کریں دا بیٹھا یار ایمان نہ لکھا روایت کہیں کتے سیدہ عائشہ بھی جو میرا ابا ہی میں آکھے ابا دے علی دا چہرہ دیکھن عبادت تے چہرہ اوڑے دے جن کو پیار ہوئے یا تقرار ہوئے سبحان اللہ کھنڈی کمی ہے جانوی لیکن حضور سین دے رنگے ہوئے ابو بکر صدیق فرمیں دن علی دا چہرہ دیکھن عبادت پوچھانا لے پوچھا یا رسول اللہ اگر ہی میں بے خبری وچ بیٹھوں علی سین گزر گئے اساں جٹھے سے تے کانڈ مبارک نظریے چہرہ نہیں نظریا سین والانام تا سکو نہ ملیا فرمائنے مجھے نہ تھی وہ النظرو الى علی عبادت پہلے کام چہرہ تکن عبادت ہونا دا سیر کنولا پیریں تک سارا وجود علی دا دیکھا وال پوچھانا لیں پوچھے یا رسول اللہ سائیں خوش قسمتن جنہیں چہرہ ڈٹھا او خوش قسمتن جنہیں کاند ڈٹھی سائیں جڈالی سائیں کو گزر ونجن 1400 سالے اوہے آبن جیڑے عشق رکھی بیٹھن علی دے نالے انہیں تے کرم کرے ہاں تو آمنہ دا لالے فرمائیں
فرمائنے عاشقو جے تہا کو عشق میرے علی دندانے تہا دے اتے کرم کرانا لا خدای دا لج پالے پہلے آنکھیں علی دا چہرہ دیکھانی عبادت والد علی دا سارا وجود دیکھانی عبادت وہ بعد چمانا لے مجھے نہ تھی وہ تو کوئی نام پیا دیندہ ذکر علی عبادت وہ مجھے نہ تھی وہ علی دا ذکر کرانی عبادت میں مسلمانوں خوش قسمتی نہیں اپنی آج ذکر علی دا بیٹھے کریں دوں عبادت رب دی بیٹھے خوش نصیبی ہے یا کہنا ہی وسط عاشق دی روح تڑپیے آدھے ودے نصیب اونا دے یارو جینا دا نارا علی علی ہے رلتے پڑھو ودے نصیب اونا دے یارو جینا دا نارا علی علی ہے جینا دا نارا علی علی ہے ہر آندے پل وچ خیبر دی جنگ وچ نبی پکاریا علی علی ہے نبی پکاریا علی علی ہے وڈے نصیب انہاں دے یارو جنہاں دا نعرہ علی علی ہے گونج پا جو عاشقو رلتے پڑھو زور دا پڑھو جنہاں دا نعرہ علی علی ہے علی سخی ہے علی ولی ہے علی ولیاں دا پیشوا ہے علی سخی ہے علی ولی ہے علی ولیاں دا پیشوا ہے جو نہیں منے دے جو نہیں منے دے انہاں دی مرضی سادا سہارا علی علی ہے سادا سہارا علی علی ہے وڈے نصیب انہاں دے یارو جنہاں دا نعرہ علی علی ہے خدا دے گھر وچ علی ہے آیا نبی دے گھر وچ جناب زہرا خدا دے گھر وچ علی ہے آیا نبی دے گھر وچ جناب زہرا اون گھر دی بنری اون گھر دی بنری نبی دی بچڑی گھر دا دولہا علی علی ہے اون گھر دی بنری نبی دی بچڑی گھر دا دولہا علی علی ہے گھر دا دولہا علی علی ہے مسلمانو علی دے ذکر چھٹریے بھی کرو سبحان اللہ کیتی بھی کرو کیوں جو عاشق دل ضرورت دے ویلے سوالی بولیں دل جلال چ ہمیشہ جلالی بولیں دل کوئی بولے نہ بولے ان دی مرضی یارو علی دے ذکر چ حلالی بولیں دل میرے سونے نبی سیندے رنگے ہوئے ابو بکر صدیق فرمیندن مدنی کنو سنیے علی دا چہرہ تکانی عبادت یارو جڑا چہرہ دیکھتے عبادت کریں دے ایمان نہ لکھاں اجانی ابو بکر علی سینال بغض رکھیں دے نا وینا انہیں دا پیار ہا تے خوشخبری دیمان لاوی مدینے دا تاجدار ہا حضور فرمیندن لا يحب علین منافقن ولا یبغضہ مؤمنن فرمائنے مٹھالی تے کو نشانی چڑساں سائیں دسو فرمائنے منافق جڑا تے دنال محبت نہ کرے سے عاشق
عاشق جیڑا سینے وچ تیڑا بغض نہ رکھے سے دا بیہا ان سمہا فرمائنے اسا کو پتہ نہ ہو بیا جو منافق ہے یا عاشق ہے فرمائنے والا قرآن تے ہاتھ کائنا رکھویں دیا سے قسمہ کائنا چویں دیا سے اسا علی علی کریں دیا سے وہ سونا ہے علی علی کرانے چے پتہ لگ ویندا جو عاشق ہے یا منافق ہے فرمائنے لگ ویندا تے عاشق آدن ہونی لگ ویندے پتہ وہ سونا کی وے فرمائنے جے علی دا ذکر سننا چہرے وچ رونا کھندا بہندا آدھے ہاں سے عاشق جے سوندری پا بہا سمجھ ویندے ہاں سے منافق مسلمانوں علی سہی شان والا حضور درنگے ہوئے علی دا شان ڈھیر سارا ہے تے میں پکاتے بھی ڈھیر سارا آیا لیکن وقت دا پتہ ہی نہیں لگتا تے گزار ویندے چلو جرا لازے والا ٹھار دے دا سبحان اللہ کا میرے سونے نبی سہی درنگے ہوئے علی المرتضی سہی کعبے شریف بیٹھے اللہ اللہ بیٹھے کریں دن ایڈو ایک پاسو ابو جہل تے سارے کافر بیٹھن علی دے تاڑی بیٹھن فرمائنے فقیر پننا فقیر ٹردا ٹردا ابو جہل دے نال ون کھڑے ادے ابو جہلا تو مکے دا سردار ہیں امیر آدمی ہیں میں غریب ہاں بھوکے میں کو مہربانی کر میں کو تا خیرات دے چا تے ابو جہل دیٹھے علی بیٹھے وال او ظالم دشمن جو ہا وہاں کہ اس سامن جرا بیٹھی نا امیر کبیرے جیڑا ہی ونجے ان کو خالی نہیں ولیندا ونج میں کنو نہ مانگو ہوں کنو مانگ تے کو ضرور دے سے تے گال سن جیڑا کچھ دیوی میں کو دکھائی وجی اندہ مقصد آج جائیں ویلے کئی دیہارے گزار ویندن تے علی دے گھر فاقہ ہو دے اے آج کیا ہو سجدے کیا دے سے لیکن جائیں ویلے فقیر گئے مٹھالی کئی دیہارے دے بکھے سے صحیح مہربانی کر میں کتا کچھ دے علی تا ولیین دا پیشوا ہے نا صحیح ولیین دا سردار تے حضور دی نگاہ درنگیا ہویا آپ فراست نال سمجھ گئن آپ جان گئن جو اے ہون دی شرارت ہے اے میڈا مزاق اڑاون چاہندے جو جائیں ویلے ہی کنے کچھ ہو سے کہنا دے سے کہنا وال مزاق اڑے سوں آپ فرمائنے اچھا یار رب دے نا تے منگا نہیں تے کو خالی نمی ولیندا ہاتھ جھلوہ کچھ نہیں میں جائیں ویلے ہوں ہاتھ جھلے علی سیدہ دفعہ میرے محمد دا درود پڑھئے داہ دفعہ درود پڑھئے حضور ان دی تلی تے پھوکاری تے علی المرتضی پھوکاری تے فرمائنے سائلہ موٹھ گھوٹ چاہ ایویں نہ ونی جنہیں پٹھی اتھائیں وانجتے موٹھ کھولی بھی صحیح دکھامی بھی صحیح مسلمانوں جائیں ویلے پہنچے سائل تے ابو جہل پوچھے حال سنا کچھ دیتے نے صحیح جے بچو تک کنسی کر جا پھوکا دیتے سے آکھے وہ پھوکے نال کیا بن دے اے ہون بھی رول گیا دے نہیں جو پھوکے نال کیا بن دے لیکن پڑھے حضور دا درود تے پھوکے نال کچھ نہ بنے تھی سکتے وہاں کسی پھوکے نال کیا بن دے دکھاتا صحیح ہے آدھے قسم رب دی جیرے ویلے میں مٹھ کھولیم دینار ہن پر سونے دے چمک دے پن حضور درنگے ہوئے او شانے والا لی حضور فرمایا میں ڈالی دو بدبختین دنیا وچ ایک او جائیں صالح علیہ السلام دا چیزاں لتاں کا پیان بیا او بدبختوں سے جرا تائیں علی سے کو شہید کرے سے فرمائنے رب تے کو شہادت دا درجہ دے سے لیکن او بدبختوں سے جرا تے کو قتل کرے سے علی سے فرمائنے نبی سے میں کو جائی رسی ہے جو تلوار کتھا لگ سی خون کی میں ہم سے فرمائنے کان دنال کان پٹی تے تلوار لگ سے خون جو واسے داڑھی تے دی رنگین تھی ویسے حضور دے رنگے ہوئے علی المرتضی ایک دفعہ بیمار تھی گئے تے لوگ یہاں کیا حضور سے کو جو سونا علی سنجھاٹا بیمار ہے لگ دے ہون اے نہیں بچدا حضور فرمانے تھی نہیں سکدا علی ایویں تھوڑا مرسے تو شہید تھی سے ایک خون نل ڈال ہی لال تھی سے تے والموتم سے ایویں نہیں ہم دی یارو اتنی سال پہلے جو حضور دے سیندے بیٹھے علم گئے بھیجا کہا حضور درنگے ہوئے علی المرتضی سہیں فرمائنے جدہ میں کو حضور دسیا جیڑا میرا قاتل ہا پورے کوفے دے اندر میں کو سنیان عبد الرحمن ابن ملجم اور ظالم جائے ویلے علی سہیں کنے آئے بیعت تھی وڑ کیتے سہیں مہربانی کرو میں کو مرید کرو فرمائنے یار او مرید تھی وڑ دینا آکے مسکان دائے وڑ وہ سہیں کھلدا کیوں آئی فرمائنے یار تقدیر اچھ لکھا ہو جائے جو تو میرا قاتل ہے
وہاں کہ وہ سونا جو ایہو جنگالے تلوار چوا میرے ٹوٹے کر سٹ لکھی دیتی ویندہ جو میرا خون تک معافے مسکن ورمانے نا مرادہ تک واللہ سی قاتل بناوے میں کو مقتول بناوے تو مقتول بن دی میں کو قاتل بنے دی منہ تا دھوا صحابہ کے سونا جو ایہو جنگالے وال حکم دے تھی ٹوٹے کر دی وہاں فرمانے سزا ہوں میں لے دیوین دیا جائیں میں لے جرم تھی جرم تا جان کیتا کہنسی تو سزا کیا دی ویسے لیکن مسلمانوں اگر اسا کو پتہ لگونے جو اے بندہ بغض رکھیں دے اے مخالفت کریں دے اسا اندن ہاتھ ملاوانی گوارا نہیں کریں دے لیکن علی کو پتہ یا علی میں کو ڈاچی دی ضرورت ہے سواری دی ضرورت ہے دے سے فرمائنے چھک لائے سائیں اتنی نقدی دی ضرورت ہے فرمائنے ایک ہے نا یکا دیں دے رہی ہے نا لیکن مسلمانوں علی دا حوصلہ لیکن مسلمانوں ظالم یا تاجہ پیا ہمیں کو قتل کر دے لیکن جڑا رستے کنو گزر تھئیے ایک بدبخت عورت دید پئیے جڑی ڈاٹھی سونی ہے جڑا ڈٹھے سے نیت بدل گئی ہے آکھے میرے نال نکاح پوا وہاں نکاح کنو انکار کہنی حق مار میری مہانگی ہے وہاں کیا آکھے 3000 دیناری گنساں علی سیندہ سیری گنساں وہاں کہ وہ ظالم علی سہیں کو قتل کرن کو سوکھا تھا کئی نہیں وہاں کہ مجھے نہ تھی جے اگر علی کو قتل کی تو سیدھا بہشتے چوے سے لیکن بدبخت کو پتہ کہنا جو علی کو قتل کروں تے بہشتے کی علی کو قتل کر دے بہشتے چوے سے جے مر گیوں جے اگر جی پیوں تو ول میں تیرے نال شادی کرے ساں لیکن وہ ظالم لوگ بیٹھے مسیح تے علی سہیں فرمے دن ساری رات میں گنے درنی آئی جیڑے ویلے بانگ تھئیے امام حسن سنگن بابا بانگ مل گئیے فرمائنے پترا رات میں کچھ چرکے نیندر آئیے ایمیں ایک گھڑی گھلائیے تیرے نونے محمد میں کو زیارت کروئیے میں موج ڈسائیے فرمائنے موجہ نہ تھی تیری موج ختم تھی مانا لیے ملاقات شروع تھی مانا لیے مسلمانوں علی سین دے رنگے ہوئے حضور دے عاشقو علی سین دی عادت ہے جیرے ویلے آخری ماہ رمضان ہے اکوی کو شہادت ہے لیکن طریقہ بنایا ایک رات حسن دے گھر ٹک دے حل ایک رات حسین دے گھر ٹک دے حل ایک رات بھی زینب کنے ٹک دے حل مسلمانوں جڈالی مسجد چ قدم ٹکائیے سنت دی اللہ اکبر فرمائیے ایک رکعت ختم تھئیے ظالم زہر لگی ہوئی تلوار لئیے کان پٹی کنو خون نال ڈاڑھی پس گئیے جڈا مدنی دی گالیا دئیے پر میں نے فوز تو بے رب الکعبہ کعبے دے رب دی قسمیں میں کامیاب تھی دھار دھار مچ گئیے سارے لوگ بھج جائیں خبر ملے امام حسن کو خبر ملے امام حسین کو وہ یارو دعا مانگ کہیں دا پیو نہ مرے جدہ پرے کوئی ہوئے بابے دی موت دی خبر آوے ہوں پتر کنو پچ کیا گزر دیے فرمائنے امام حسن جوان امام حسین جوان جدہ خبر بابے دی پئے نکے بالے مانگے ابا ابا کرے دے حل دعائی بھیرا ابے دے پیر پہ چومے دے حضور دے رنگے ہوئے جیرے ویلے ابے دے قدم چومے دل میاں محمد بخش تڑپتے آلے دل فرمائنے باپ مرے سر ننکا ہوئے ویر مرے کانڈ خالی ماما باج محمد بخشا کون کرن رکھوالی مسلمانوں حضرت علی کہیں ویلے حسن کو چمدن کہیں ویلے حسین کو چمدن پر میں نے بچے مبارک وے میں کمبدنی یاد کیتے خواب چڈس گن تے جی میں حضور فرما چھوڑے ربوں میں شہادت دا درجہ دیوا چھوڑے
مسلمانوں جدہ مسجد دے وچ وار تھے علی کپڑا قابو بدھے خون روکن دی کوشش ہے فرمائنے میرا حسن نماز چکوے سے نماز پڑھاوے مسلمانوں آج کہیں دا بچہ مر ونجے نمازاں بھول ویندین علی دا حوصلہ دیکھ حسن دا حوصلہ دیکھ علی دا پتر نماز پڑھیں دے علی نماز مکمل کریں دے جڑا چاوتے گھر چویں دے اے ہوں دھی کنو پچھ جاندے ابے دی موت دی خبر آوے جیڑے ویلے گھر بچ علی کو پجائنے بی بی زینب بھی سارے بچے بھی ابے دے قدم پہ چومیں دل بابا ساری قسمت ہار گئے صحیح یتیم تھی ویسوں حضور دے رنگے ہوئے آپ سارے کو بھاکل پہ دل ایک بے جا پارتا دے دل سویا وسیطہ کریں دل جیرے ویلے مکلام دی گھڑی آئیے فرمائنے لائے او یار حوالے رب دے تے لمبی پئی اے جدائی رب ملایا تے آن ملائیں گے نہ تو اور امید نہ کائی مسلمانوں جیرے ویلے قاتل پکڑی جائے آپ فرمائنے مسلمانوں اٹھوی کو حملہ تھے اکوی کو شہادت تھئیے فرمائنے قاتل پکڑی جائے آپ فرمائنے میرے قاتل کو کھوائے وے پلوائے وے سیاتری جادی ہاڑے بکھائے فرمائنے نانا اکو نرم بستر تے بلھاوو گرم کھانا کھواوو شربت میں کو نہ جو پہلے ہی کو پلاوو جدہ شربت ریتیے نے آدھے مٹھالی اٹکال بنائی بیٹھی اے ظاہر رلوئی بیٹھی خود نوی پیندہ تے میڈے بھجوائی بیٹھی علی جہاں جھون ڈٹھن فرمائنے ظالمات کو قریب کریں دا تو دور بھج وہ آج میں کو اللہ دی قسمیں جو تو میرے گھر دی شربت ورتے دا علی ہتھے نال جنت دا بے کو سر پی لے دا جنت رلے تے کو گھنتے ویندہ لیکن مسلمانوں جدہ شہادت علی دی تھئیے دوہائیں بھیرا میں رات دی قبر بڑھئیے فرمائنے جدہ واپسی تھئیے ایک جھوپڑی کنو جو گزر تھئیے ایک بڑھڑے دی دھار دی آواز آئیے مسلمانوں اے پوچھو ہنے کنو جیڑا دکھا ہووے جڑا دکھا آوے کئی دکھے دی خبر آوے او بھی رو پندے جڑا امام حسن حسین اندر گن فرمائنے چاچا سادے سامے کو کالانا ول ول سکو ابا یاد دیوانا وہ یار کیوں بیٹھا رون دی آکھے ضعیف بڑھڑا معذور اٹھنڈا کائنی آدھے سیاں میں کا پتر بھی کوئی نہیں دھی بھی کوئی نہیں وہ کون تیرے انتظام کریں دے آکھے ایک کامل انسانے وڈا مہربانے میرے گھر وچ بستاری بھی چھیندہ بہاری بھی دیندہ لکمے بھی بڑا کھویندہ تری جادی ہاڑے مہربانی کریں دا کائنی اندے بعد میں کو کوئی کھانا کھویندہ کائنی مسلمانوں فرمائنے چاچا ناوی امدی اندہ یا کائنی سیاں کئی باری پوچھیں سیاں تیڑا نا چاہے آدھے چاہدے سیاں خدمت گورے کنو خدمت گھینی دیے یا نا پوچھی دن نا پوچھ خدمت گین حکم کر میں غلامی کر وسیاں کوئی نشانی ہووے آکھے بھئی نشانی کائنی لیکن جیرے ویلے میں کو لکمہ کھویندہ اللہ اللہ دا ذکر جو کریندہ میری جھوپڑی دا ہر کانا بھی رلے رل ویندہ مسلمانوں آپ جہاں جھون ڈٹھن فرمائنے چاچا او جیرا تیری چھمنی کنو تیری جھوپڑی دے کانیے کنو رب دی تسبیح
پڑھوئی گے او صدا ابا علی ہا جیراج قبری جھوکا لئی گے مسلمانو فرمائنے جائیں ویلے اسان دسے سے ان دی دھار نکل گئیے آدھے بچے منت لو آخری واری مہربان علی دی قبر تھا دکھاؤ جائیں ویلے علی سین دی قبر تے پہنچے روندہ کھڑے آدھے میرا ربا سیاں میں وڈے دکھ چاہتے می وڈیاں تکلیفاں چاہتے می ہون منت اللہ چاہ واسطہ مزار والے دا میں کو ہون موت دیوا چاہ فرمائنے دعا جو قبول تھئی دیر نہیں تھئی علی دے قدمے وچ قبر مل گئی حضور درنگے ہوئے اج بھی ہے کل علی سیندہ یوم شہادت تمام حضرات جتنا تھی وے کل کلمے پڑھ لنگر پکا اسال ثواب کرے جو حضور درنگے ہوئے حضور سیندہ فرمانے جو جیری لیلۃ القدر دی رات 1000 مہینے کنو افضل رات 1000 مہینہ کوئی قرآن پڑھتا رہے نمازاں پڑھتا رہے تلاوت کرندہ رہے ہر ویلے عبادت کرندہ رہے ایک لحظہ ہی چپ نہ کرے فرمائنے اوندار جاگان تے عبادت کرن ایک پاسے لیکن لیلۃ القدر دی رات دا عبادت کرن ایک پاسے تے حضور سے فرمائے ان کو آخری عشرے وچ گلے جو 21 دی رات 23 دی رات 25 دی رات 27 دی رات 69 دی رات فرمائنے ضرور مل سوے